میری لسٹ دے اگلے شاعر، انہاں میں گزارش کریساں کہ آ کے اپنے حصے دی مکان دی حاضری لواون۔ جناب منظور حسین صفدر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ اج دا اکٹھ میرے محسن، میرے بھائی جناب ناصر علی تائب صاحب، تمام دوستاں دے خصوصاً شکر گزار آں۔ مکانی بن کے آئے بیٹھے۔ سٹیج تے میرے استاد محترم جناب حاجی عبداللطیف شدائی صاحب، انہاں دے نال بھائی انور صاحب، بھائی جعفر صاحب، بھتیجے میرے سامنے بیٹھن، اسد، مظہر، تنویر، توقیر صاحب۔ ارمان بڑا ہے، کے سنائیے تہانوں۔ عقیدتاً صبا واسطے اس بوہے توں پنن دا فائدہ ہی کوئی نہیں، جینوں نہیں پہچان علی دی۔ بہوں مہربانی، اتنی گل۔ اس بوہے توں پنن دا فائدہ ہی کوئی نہیں، جینوں نہیں پہچان علی دی۔ ہک پل اچ خیبر پٹ سٹیوس، ویکھو جذبہ جان علی دی۔ شکریہ۔ ہر پیڑے صفدر لج رکھدا ہے، خود رب رحمان علی دی۔ جینوں پاک رسول بھرا آہدا ہے، کیڈی شان علی دی۔ شکریہ سائیں۔ کھانوانہ صاحب، جیندا پیر ہووے حسنین دا بابا، اس بشر نوں کیہڑی تھوڑ اے؟ خالی جھولیاں صفدر بھر کے جاندن، بھاویں آون سائل کروڑ اے۔ کون آہدا اے مدد نوں نہیں آندے؟ کیہڑی فکر کرن دی لوڑ اے؟ توں پاک علی نوں ساتا ماریں جے کوئی آوی مشکل موڑ اے۔ نعرہ حیدری۔ سائیں، عقیدتاً ہو گیا۔ پہلے اڈدی اڈدی مڑ ٹردی ٹردی گل شہر دے وچ جد عام ہو گئی۔ شکریہ۔ پہلے اڈدی اڈدی مڑ ٹردی ٹردی گل شہر دے وچ جد عام ہو گئی۔ سنی موت دی خبر میں تائب حبیبا، میرے فن دے بخت دی شام ہو گئی۔ کیتے چارے سائے پر بچ نہ سگیوں، محسن بھائی، ساڈی ہر کوشش ناکام ہو گئی۔ توں تاں ونج کے ستا ایں عدم دے شہر اچ، ساڈی صفدر نیندر حرام ہو گئی۔ مہربانی سائیں، بڑی مہربانی۔ اودے چرکا سنیا ای میں صفدر، تیرا ہویا سا نقصان اے۔ جعفر بھائی، اودے چرکا سنیا ای میں صفدر، تیرا ہویا سا نقصان اے۔ تیرے بھائی تائب دی موت اتے کیتا خلقت بہوں ارمان اے۔ دل تکڑا کر کے ستھر تے باہو، تیرا ہویا سا جیا زیان اے۔ جو اج کتھوں کتھوں تائیں تیرے لاڈلے دی آئے بیٹھن سجن مکان اے۔ کھانوانے صاحب، ساری زندگی بکھدیاں دکھدیاں رہنا ہے، بھل سگنا سانوں غم نہیں۔ بڑی مہربانی۔ ساری زندگی بکھدیاں دکھدیاں رہنا ہے، بھل سگنا سانوں غم نہیں۔ شودی بھین تاں وین کریندی وسی، نت ہوونا اوکھا دم نہیں۔ بڑی مہربانی۔ دھی رو دھو کے ایہو کجھ آکھنا ہے، نبھ ونجنا عید دا شم نہیں۔ کروڑا صاحب، دھی رو دھو کے ایہو کجھ آکھنا ہے، نبھ ونجنا عید دا شم نہیں۔ ایڈے لائق بھرا دے ستھر تے باہنا، اے عام انسان دا کم نہیں۔ شکریہ جناب، بہوں مہربانی محسن بھائی، بڑی مہربانی قائد صاحب، بہوں مہربانی سر۔ بھائی جی، مہربانی۔ ساری زندگی بکھدیاں دکھدیاں رہنا اے، بھل سگنا سانوں غم نہیں۔ شودی بھین تاں وین کریندیاں وتنا اے، نت ہوونا اوکھا دم نہیں۔ دھی رو دھو کے ایہو کجھ آکھنا ہے، نبھ ونجنا عید دا شام نہیں۔ ایڈے لائق بھرا دے ستھر تے بہنا اے، عام انسان دا کم نہیں۔ اک میں دوہڑا تہانوں سنا لئیں، جیہڑا اوہدی فطرت ہوندی آہی۔ او ناہی ویہدا، رات اے، دینہہ اے، دوپہر اے، جھڑ اے، بارش اے۔ سجناں دے سد تے بھج پونا، ایہو زندگی دا منشور آہی۔ بڑی مہربانی توقیر۔ سجناں دے سد تے بھج پونا، ایہو زندگی دا منشور آہی۔ چڑھ ونجنا ساہج دی سولی تے، میرا دل وی ہک منصور آہی۔ ایہو بن گیا سبب وچھوڑیاں دا، ایہو ہو پیا تائب قصور آہی۔ کیہڑا؟ مل مل توں نفرت ڈھول نوں آ، مخمل میری پہنچ توں۔